اور جڑا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا جڑا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا تے عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جے صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا۔ اللہ تعالی دی حمد و ثنا بڑائی کبریائی عبادت دلائق ایک عرش والا داتا ہے، انگنت بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام کائنات امام اعظم قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جتنے یار نے سارے حق والے نے سارے ہی میرے پیغمبر دے وفادار نے آمینہ دلال علیہ السلام دے نقش قدم تے چلن والے نے اور قیامت تک آن والے مسلمانہ دے ایمان دی کسوٹی نے کہ جدوں تک یہ دنیا آباد رہے گی، جدوں تک اللہ رب العالمین دی طرفوں انسانہ دا اس دنیا تے آنا جانا رہے گا، ہر اس بندے دا ایمان اللہ نے قبول کرنا ہے کہ جس بندے دا ایمان میرے پیغمبر دے یاراں جیسا ہوئے۔ یہ میری بات نہیں، میرے کسی عالم دی بات نہیں، اللہ نے خود قرآن مجید اندر فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اگر ہدایت یافتہ ہونا چاہتے ہو، اگر ایسی ہدایت لینا چاہتے ہو کہ جڑی قبول ہو جائے، جڑی اللہ دے ہاں قابل قبول ہوئے تے وہ ہدایت صحابہ کرام دے ایمان چو ملے۔ سارے اللہ دے پیغمبر دے صحابی یار سارے جنتی نے، سارے اللہ رب العالمین دے اور میرے پیغمبر دے اطاعت گزار نے۔ تو میں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عظمت اندر ایک دو بات کر کے اپنی بات ختم کر دینی ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہویا، اللہ فرمان دے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون من فضل اللہ۔ اللہ رب العالمین محبوب پیغمبر نو فرما رہے نے، کائنات دے لوگاں نو اللہ رب العالمین دس رہے نے محمد الرسول اللہ۔ محمد کون نے؟ اللہ رب العالمین دے رسول نے، اللہ دے پیغمبر نے، اللہ دی طرفوں نبی بن کے آئے نے۔ والذین معہو، اور جڑے میرے پیغمبر دے نال رہن والے نے، آمینہ دلال دے ساتھی جڑے لوگ نے، والذین معہو اشداء علی الکفار، والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا
فضلا من اللہ ورضوانا۔ اللہ رب العالمین فرما رہے ہیں جڑے میرے پیغمبر دے یار نے، جڑے میرے محبوب پیغمبر دے نال رہن والے نے، آمینہ دے لال علیہ السلام دے منن والے نے، او لوگ نے رحماء بینہم، جڑے آپس اندر نرم دل لوگ نے، آپس اندر محبت کرن والے نے، آپس اندر پیار کرن والے نے۔ اس لفظ تو پتا چلے میرے پیغمبر دے یار جتنے بھی یار آمینہ دے لال دے، یہ سارے ہی میرے پیغمبر علیہ السلام دے یار آپس اندر محبتاں کرن والے نے، آپس اندر پیار کرن والے نے، آپس اندر انہاں دیاں دشمنیاں کوئی نہیں۔ آج اگر کوئی بندہ اٹھ کے بات آکھے کہ میرے پیغمبر دے یاران دے اندر بھی دشمنیاں سن، استغفر اللہ معاذ اللہ، قرآن دا انکار کرے گا، کیونکہ قرآن کہہ رہے ہیں والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، میرے پیغمبر دے یار جڑے نے آپس اندر تے نرم دل نے، پر جڑے نے مخالف لوگاں دے درمیان جڑے مشرک تے کافر لوگ نے، انہاں دے نال میرے پیغمبر دے یاراں دی دشمنی ہے، انہاں لوگاں دے نال میرے پیغمبر دے یاراں دا اختلاف ہے۔ آمینہ دے لال دے یار تانوں ملن گے تے سجدیاں دے اندر ملن گے، میرے پیغمبر دے یار ملن گے تے رکوع اندر ملن گے، اور میرے پیغمبر دے یار جدوں بھی ملن گے رب دا فضل تلاش کر دیا ہویا ملن گے۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر دے یاران دی عظمت نو بیان فرمایا ہے، میرے پیغمبر دے یاران دے کردار نو بیان فرمایا ہے۔ ایک اور مقام اللہ رب العالمین فرما رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ او دنیا کائنات اندر بسن والے ہو، اگر ایمان کامل لے کے آنا چاہتے ہو تے میرے پیغمبر دے یاران جیسا ایمان لے کے آؤ۔ ابو بکر دی الف تو لے کر کے علی دی یہ تک جتنے صحابی نے میرے پیغمبر دے آمینہ دے لال دے جتنے یار نے، انہاں سارے دے ایمان جیسا ایمان۔ اگر میں اے بات آکھاں تے مبالغہ آرائی نہیں، اگر کوئی بندہ میرے پیغمبر دے کسی ادنا صحابی جیسا بھی ایمان لے کے آ جائے تے بیڑے پار ہو جان گے۔ اگر میرے پیغمبر دے کسی ادنا صحابی جیسا ایمان کسے بندے دا ہو جائے، جنت مل جائے گی، دنیا بھی جنت آخرت بھی جنت ہو جائے گی۔ اے چھڑ دیو ونڈا کرنا، اے 5 تن پاک ساڑھے نے تے اے فلاں فلاں تواڈے نے، 5 تن بھی ساڑھے نے تے سارے صحابہ کرام بھی ساڑھے نے۔ میں محبت دی ترجمانی تے حضرت علی المرتضیٰ دی عظمت اندر چند باتاں کرا، اور 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ 5 تن بھی ہمارے ہیں، چھڑ دیو کہ وہابی نبی پاک علیہ السلام دی آل نو نہیں مان دے، صحابی جڑے نے اہل الحدیث جڑے نے علی نو نہیں مان دے، حسنین کریمین نو نہیں مان دے، فاطمہ زہرا نو نہیں مان دے۔ اسی یہ بات آنے آ کہ اسی اہل بیت دے بھی منن والے ہاں، اسی پیغمبر دے یارانو بھی منن والے ہاں۔ اگر اہل بیت دی عظمت اسی مننی ہے تے صحابہ کرام دیاں بیان کردہ روایات تو مننی۔ کیوں بھئی؟ نبی پاک دے یاران علی دی عظمت نو بیان کیتا ہے، میرے پیغمبر دی اہل بیت دیاں جڑیاں احادیث کتب احادیث اندر بیان ہو، یعنی راوی کون نے؟ میرے پیغمبر دے یار نے، تے اس واسطے میں محبت دی بولی بول رہے ہیں۔ 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، وہ نجم ہدایت ہے، بو ذر ہو کے بو سفیان۔ اور کیوں ہم کو نہ پیارے ہو، کیوں ہم کو نہ پیارے ہو، آقا نے سنوارے ہیں، کیوں ہم کو نہ پیارے ہو، مدنی نے سنوارے ہیں، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔
पंज तन भी हमारे हैं, सब तन भी हमारे हैं, सब आल सहाब नबी अल्लाह के प्यारे हैं। आमीना दलाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दा हर यार बड़ा निराला है, मेरे पैगंबर दा हर यार अजमत वाला है, मेरे पैगंबर दा हर यार शान वाला है। एक मेरे पैगंबर दा यार है, मेरे पैगंबर दे खानदान दा आमीना दलाल अलैहिमुस्सलाम दा चचा ज़ाद भाई हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हो ए मेरे पैगंबर दे ईमान ले आने वाले पहले लोगों दे अंदर शामिल है, जिन्हें बच्चियों दे अंदर सब तो पहला इस्लाम नु कबूल कीता है हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हो। मैं सिर्फ गलत फहमी खत्म करनी है, मैं सिर्फ गलत फहमी खत्म करके ते सलाम कह देना है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे इस यार दा नाम लेके आज दे लोग जेड़े ने जेड़े खुद ईमान अंदर कामल कोई नहीं, जिन्हां दा ईमान दुनिया दे उत्ते कोई अदना मुसलमान भी मनण वास्ते राजी नहीं, ए आंदे ने कि अली रज़ी अल्लाह ताला अन्हो दा नाम लेके अबू बकर उमर ते उस्मान नु गालियां निकाल देने अस्तगफिरुल्लाह। मेरे पैगंबर दे इन्हां यारां दे ईमान अंदर शक कर देने अली दा नाम लेके। हुण मैं दसना कि अली नाल इन्हां दा प्यार कितना है ते इन्हां नु अली नाल प्यार कितना है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सब तो छोटी बेटी सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा हज़रत अब्दुल्लाह इब्न मसूद बयान फरमाते ने मेरे पैगंबर ने फरमाया है अल्लाह पाक ने मैनू हुक्म दिता अपनी बेटी फातिमा दी शादी अलीउल मुर्तज़ा दे नाल कर दिओ। ए अल्लाह दा आर्डर है ते अल्लाह दी ख्वाहिश है, अल्लाह दी तरफों हुक्म मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु होया है। मेरे नबी पाक ने अबू बकर उमर दा इंतखाब फरमाया कि जाओ मक्के मदीने दे अंदर मदीने दियां गलियां चो लभ के ले आओ केड़ा बंदा है फातिमा तो ज़हरा नाल जिदी शादी की जाए। मेरे पैगंबर दे यार तवज्जो रखे आजे अबू बकर उमर रज़ी अल्लाह ताला अन्हो गए ने मेरे पैगंबर ने भेजे ते आमीना दलाल अलैहिस्सलातु वस्सलाम दे आर्डर ते मदीने दे अंदर लभदे फिरदे ने हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हो नु पता चलिया कि फलां मुकाम ते अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हो एक जगह ते ऊंट पे चुरांदे ने। जाके फरमाया अली असी तेरे रिश्ते दी गल करन आए। अली रज़ी अल्लाह ताला अन्हो शर्मा जांदे ने। फरमाया मेरे रिश्ते की गल करन आयो किथे गल कीती है। हजरत अबू बकर फरमांदे ने अली असी तेरी गल नबी पाक दी बेटी फातिमा तो ज़हरा नाल करके आए आमीना दे लाल नाल आप दे कोलों आप दी बेटी दा रिश्ता मांग के आया। अली फरमांदा अबू बकर मजाक पिया करना है किधरे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते किथे मैं अली हाँ ये किवें हो सकदा। फरमाया अली तू जानना कि अगर असी मैं ते उमर अबू बकर फरमांदे ने मैं ते उमर अगी अगर आमीना दलाल नु कह दईए ते मेरे पैगंबर ने ना नहीं करनी, असी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु सिफारिश कर दईए ते मेरे पैगंबर ना नहीं करनगे। अलीउल मुर्तज़ा ने फरमाया आमीना दलाल अलैहिस्सलातु वस्सलाम दे यार अबू बकर उमर नु फरमाया अगर तुसी आंदे हो ते ठीक है मैं पैगंबर अलैहिस्सलाम नु मिलना वा। फरमांदे ने तुसी मेरे ऊंटां दा ख्याल करो मैं पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु मिलाना वा। मेरे पैगंबर मस्जिद नबवी अंदर बैठे ने अलीउल मुर्तज़ा आए ने सारी कायनात मेरे पैगंबर दा इंतजार पे कर दी है ते मेरा पैगंबर हजरत अली दा इंतजार फरमा रहे हैं। हजरत अली आए ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आगे पूछे हजरत अली ने कि महबूब सोने अबू बकर उमर आए सन इंज एक गल मेरे नाल कीती है तुहाडा की ख्याल है। फरमाया अली अगर तू राजी है ते मैं मुहम्मद रसूलुल्लाह भी राजी हाँ। मैं अबू बकर उमर दी चॉइस ते खुश हाँ, अरश वाले दी भी यही ख्वाहिश है, मैं मुहम्मद दी भी यही ख्वाहिश है, अबू बकर उमर दी भी यही ख्वाहिश है रज़ी अल्लाह ताला अन्हो। फरमाया अली अगर तू शादी करना चाहना है कोई तेरे कोल हक मेहर अंदर रकम है कि कोई नहीं। फरमाया महबूब जी एक ज़िरा है ते एक तलवार है, इस तो इलावा अली दे कोल कोई चीज़ मौजूद नहीं। पहली बात मैं दसना चाहना वा कि मेरे पैगंबर दी बेटी लई
علی نو چنیا ہے، اللہ نے چنیا ہے، میرے پیغمبر دی خواہش تے اللہ بکے ابو بکر و عمر لے کے آئے نے۔ میں نو دسونا اگر ابو بکر و عمر دی علی نال مخالفت تے اللہ بکے کیوں لے کے آئے نے؟ اگر ابو بکر و عمر دی علی نال نعوذ باللہ دشمنی ہے، میں تیری گل بھی مان جاواں، پھر میرے پیغمبر دی بیٹی فاطمہ تو زہرا واسطے ابو بکر و عمر مدینے دیاں گلیاں کیوں لب دے پھر دینے؟ پتہ چلے ابو بکر و عمر دا علی نال اختلاف نہیں، بلکہ رحماء بینہم، آپس اندر محبت پیار، آپس اندر الفت عقیدت مودت۔ حضرت ابو بکر و عمر نے علی دا انتخاب کیتا ہے، اور علی زیرہ لے کر کے تلوار لے کر کے مدینے دیاں گلیاں جو بیچن واسطے نکلے نے نا، کوئی جناب اس دا 70 درہم ریٹ لگا رہے ہیں، کوئی 80 درہم لگاندہ ہے، کوئی 85 درہم لگاندہ ہے۔ رستے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ملے نے، فرمایا علی زیرہ تے تلوار چوکے کتے پیا پھرنا ہے؟ حضرت علی فرماندے نے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی نال نکاح کرنا چاہنا وا۔ میرے پیغمبر نے فرمایا ہے حق مہر لے کے آتے میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دیاں گا، اے زیرہ تے تلوارے میں ویچ کر کے پیسے لے کے حق مہر اندر جانے نے۔ میرے پیغمبر دا یار عثمان، حیاواں والا عثمان ہے، عظمتاں تے شاناں والا عثمان ہے۔ حضرت عثمان فرماندے نے کتنا ریٹ لگایا علاقے والے نے؟ فرمایا کوئی 70 درہم لگا رہے ہیں، کوئی 80 درہم لگا رہے ہیں۔ حضرت عثمان نے جیب دے اندر ہاتھ مارے ہیں تے غالباً 480 درہم نکلے نے۔ حضرت علی المرتضیٰ نو دے کے فرماندے نے اے لے جا حق مہر محمد الرسول اللہ دی بیٹی واسطے صلی اللہ علیہ وسلم۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ لے کے جان لگے نے، پچھو سیدنا عثمان آواز مار دینے فرمان دینے علی واپس آ، اے زیرہ بھی لے جا، تلوار بھی لے جا، پیسے بھی لے جا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے سب کچھ دی تحتنال فرمان دینے علی زیرہ پہن کے تلوار پکڑ کے میدان جنگ اندر تو لڑیں گا، عثمان دے خاتے دے اندر نیکیاں دیاں رہن گیاں، عثمان دے خاتے دے اندر نیکیاں شمار کی دیاں جان گیا۔ اور بلکہ میں تے روایات اندر پڑھے ہیں، شیعہ دیاں کتب دے اندر بات لکھی ہے، علامہ مجلسی جڑا انہاں دا ایک بہت بڑا ذاکر گزریا، انہیں اپنی کتاب اندر لکھی ہے کہ حضرت علی دا سارا شادی دا خرچہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے۔ میں پوچھنا چاہنا ہوا، میں سوال کرنا چاہنا ہوا، اگر علی نال مخالفت عثمان دی پھر خرچے کیوں کیتے جا رہے ہیں، پھر حق مہر دیاں رقمہ کیوں دیتیاں جا رہی ہیں، پھر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نل محبت اظہار کیوں کیتا جا رہے ہیں؟ پتہ چلیا کہ رحماء بینہم، آپس اندر محبت کرن والے نے، آپس اندر پیار کرن والے نے، آپس اندر عقیدت مودت۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی محبت ابو بکر و عمر عثمان نل، ابو بکر و عمر عثمان دی محبت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نل۔ اور جدو میرے ابو عمر رضی اللہ تعالیٰ عنہ فوت ہوئے نے نہ شہید کیتے گئے نے، اس وقت بھی علی المرتضیٰ نے فرمایا کہ آج تو بعد علی کی نوے کے زندگی گزارے گا، آج تو بعد علی کی دے نقش قدم تے چل کے زندگی گزارے گا۔ اے محبت عقیدت دے لفاظ نے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے۔ دوسری غلط فہمی ہے کہ اہل الحدیث علی نو نہیں مان دے، اہل الحدیث علی رضی اللہ تعالیٰ عنہ دا انکار کر دینے، اسی علی رضی اللہ تعالیٰ عنہ نو منن والے ہیں۔ اسی یہ بات آنے جڑا بندہ علی رضی اللہ تعالیٰ عنہ نو نہیں ماندا او مسلمان تے بڑی دور دی بات ہے، انسان کہلوان دے بھی لائق کوئی نہیں، کیونکہ علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا ہے جڑا علی نال محبت کرے گا میں محمد نال محبت کر دے، جڑا علی دے بارے بغض رکھ دے میں محمد الرسول اللہ نال بغض کر دے۔ اور جڑے بندے دا بغض آمینہ دے لال نال ہوئے ہو انسان کہلان دے لائق ہے، کیونکہ میرے پیغمبر نال تے محبت جانوراں بھی کی تھی ہے، آمینہ دے لال علیہ السلام نو تے پیار تے سلام اے زمین تے ڈگے پتھرہ نے بھی کیتے ہیں۔ میرے پیغمبر نال محبت اگر پتھر کر دینے کوئی انسان نہ کرے تو انسان کہلوان دے لائق نہیں۔
آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے میرے پیغمبر فرماندے نے جدا میں اے روایت کہندے نے وہ بھی بیان ہی نہیں کر دیتے میں کرن لگا ہوا میرے پیغمبر نے فرمایا ہے آمینہ دے لال فرماندے نے جدا میں مولا مودا علی مولا ہے لیکن ایتھے مولا دا مانا دوست یار سجن بیلی ہے تے جدے جدے میرے پیغمبر یار نے اوندہ علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نل پیار ہے جدا پیار میرے پیغمبر نل نہیں اوندہ علی نل پیار نہیں جدا علی نل پیار نہیں اوندہ آمینہ دلال علیہ السلام نل پیار نہیں او کڈا سونا لگ دائے نام علی دا کڈا پیارا لگ دا جے نام علی دا منکر نو آکھو میں غلام علی دا کڈا پیارا لگ دا جے نام علی دا منکر نو آکھو میں غلام علی دا بنگی کی جانے چرسی کی جانے شان علی دا بس وہابی کی جان دے شان علی دا کڈا پیارا لگ دا جے نام علی دا کڈا اچھا لگ دا کڈا سچا لگ دا جے نام علی دا بس وہابی کی جان دے شان علی دا حضرت علی المرتضی دی میرے پیغمبر نو حضرت علی نل پیار کتنا آخری گل ہے آمینہ دلال علیہ السلام لشکر لے کے گروہ لے کے قافلہ لے کے خیبر دی طرف روانہ ہوئے نے آمینہ دلال علیہ السلام آپ دی عادت مبارک ہے سیدنا انس فرمان دینے کہ جدوں میرے پیغمبر جہاد واسطے جان دینے رات دے ٹائم پڑاؤ کر دینے صبح دے ٹائم جنگ کر دینے راتی آمینہ دلال شب خون نہیں جمار دے رات میرے پیغمبر لوگ دشمنہ دے ہوتے حملہ نہیں سن کر دے سیدنا انس فرمان دینے مسلم دے اندر بات موجود ہے فرمان دینے میرے پیغمبر صبح دا انتظار کریا کر دے سن صبح اگر اذان دی آواز آ جائے تے میرے پیغمبر حملہ نہیں سن کر دے جنگ نہیں سن کر دے اگر اذان دی آواز نہ آئے تے پھر میرے پیغمبر جنگ دا اعلان کریا کر دے سن میرے پیغمبر خیبر دے موقع تے خیبر دے 9 قلعے نے 9 قلعے پہلا قلعہ نام نامے میرے پیغمبر دے یار اتھے پہنچ جاندے نے صبح ہوئی ہے نا اذان دی آواز نہیں جے آئی تے یہودی جڑے اتھے دے لوگ نے پیشاور لوگ نے اے ٹوکڑیاں ہاتھ اندر پکڑ کے تے بازارہ اندر نکل دے نے تے میرے پیغمبر تے نظرہ پہیاں نے آمینہ دے لال نو ویکھیا تے آندے نے اے تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تے اپنے یارانہ لے کر کے اے تے جنگ کرن لگا ہے اے ساز و سامان لے کے آیا ہے اور ساڑھے تے حملہ کرے گا اے جناب دوڑے نے واپس پہلے قبیلے نام دی طرف چلے جاندے نے ایک قبیلہ زیادہ مضبوط نہیں اتنا طاقتور قبیلہ نہیں ذرا کمزور قبیلہ ہے میرے پیغمبر دے یارہ نے انہوں فتح کر لے ہے چل دیاں 8 قبیلے فتح ہو چکے نے 8 قلعے فتح ہو چکے نے خیبر دے 8 قلعیاں نو فتح کرن تو بعد آخری قلعہ جڑا ہے اے آخری قلعہ بڑا مضبوط قلعہ ہے دے اندر مرحب نام دا ایک پلوان بھی رہندا ہے اے بڑا مضبوط ہے ساز و سامان دے نال ملبوس سے بڑا طاقتور قبیلہ میرے پیغمبر دے یار بیلی سارے اتھے پہنچ جاندے نے تے کموس نام دا ایک قبیلہ میرے پیغمبر دے یارہ نے پڑاؤ کیتے 20 دن گزر گئے نے میرے پیغمبر دے یار اتھے بیٹھے نے ایک رات آمینہ دلال فرمان دے نے اگلا دن جڑا آئے گا میں ایسے بندے دے ہاتھ اندر چنڈا پھڑاواں گا ایسے بندے نو چنڈا دیاں گا جدے ہاتھو تے اللہ پاک نے خیبر نو فتح کر دینا ہے اور جدے نال میں تے میرا اللہ محبت کر دیتے ہو آمینہ دلال نال تے عرش والے الہ نال محبت کر دے اور سارے صحابہ کرام جڑے نے اگلی صبح دا انتظار فرما رہے نے میں ایک روایت اندر پڑھے ہے حضرت عمر فرمایا کر دے سن کہ میری بھی خواہش سی کہ کل میرا نام آئے میرا نام آمینہ دلال لین میرے ہاتھ دے اندر چنڈا پھڑا دیتا جائے حضرت عمر دی بھی خواہش ہے اور باقی سارے صحابہ کی دی خواہش نہیں کہ میرے پیغمبر علیہ السلام دی محبت مل جائے اللہ دا پیار مل جائے اللہ رب العالمین دی الفت عقیدت مل جائے ہر صحابی دی خواہش ہے اگلے دن دا انتظار کیتا جا رہے ہیں اگلا دن آیا صحابہ کرام دوڑے میرے پیغمبر علیہ السلام والائے نے آمینہ دلال فرمان دے نے علی المرتضی کدھر علی المرتضی کدھر نے آفنو فرمایا گیا سونیا علی تے آرام فرما رہے نے انہاں دی آنکھ مبارک دے اندر درد ہو رہا جدی وجہ تو آرام فرما رہے نے فرمایا جاؤ کوئی
نو بلا کر کے لے کے آئے. حضرت علی نو بلایا جاندہ ہے. میرے پیغمبر نے اللہ بلایا. علی رضی اللہ تعالیٰ عنہ دی آنکھ دے ہوتے اللہ پاک نے آنکھ نو شفا عطا فرما دیتی نے. ایسی شفا دیتی ہے کہ انج لگدا علی فرماندے نے کہ میری آنکھ اندر کدی درد ہی نہیں ہویا. ایتھے میں رک کے ایک بات کرنا چاہنا وا. لوگ آندے نے علی دی آنکھ تے لب لگے ہے. میرے پیغمبر نے ابو بکر دی ایڑی تے بھی لب لایا ہے. اگر آنکھ تے لب لگن والا جنت اندر جائے گا تے ایڑی تے لب لگن والے نو بھی جنت ملے گی. اگر آنکھ تے لب لگن والا پیار دا تے الفت عقیدت دی وجہ ہے پھر ابو بکر دی ایڑی تے بھی آمینہ دے لال نے لب مبارک لگایا ہے. اس واسطے جویں علی نال پیار کرنا ہے ابو بکر نال بھی پیار کرے اگر جویں علی نو محبت دے پہ پیار دے القابات نال نوازنا ہے ایویں ابو بکر نال بھی پیار کرے اگر آمینہ دے لال دے بستر تے علی لیٹے آئے تے ابو بکر دی گود اندر میرے محبوب پیغمبر لیٹے نے. کعبۃ اللہ دی صفائی کیتی علی نے میرے پیغمبر دے کو موڈیاں دے اتے چڑھ کے میرے پیغمبر دے کندیاں تے چڑھ کے علی نے کعبے دی صفائی کیتی ہے. بڑی عظمت دی بات ہے. پر انہاں کندیاں دا کی کریے جنہاں کندیاں تے آمینہ دے لال سوار ہوئے نے جنہاں کندیاں تے میرے پیغمبر سوار ہو کر کے میرے پیغمبر سوار ہو کر کے پہاڑ دی چوٹی تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے 300 میل دا سفر کیتا ہے. اور منو دسو نا انہاں دا کی کریے. اگر میرے پیغمبر دے کندیاں تے چڑھن نال جنت مل دی ہے تے اگر میرے پیغمبر کسے دے کندیاں تے چڑھ جان دی بھی جنت پکی ہے. یہ چھڑ دے ونڈا کرنیاں ابو بکر دا ایمان نہیں عمر دا ایمان نہیں عثمان دا ایمان نہیں علی کامل ایمان والا ہے. میں ماننا علی المرتضیٰ بڑی عظمت والے نے علی بڑے کامل ایمان والے نے علی محبت کرن والے نے اللہ دے رسول نال علی محبت کرن والے نے اللہ رب العالمین نال. لیکن ابو بکر بھی تے آمینہ دے لال نہ رہنے نہ بلکہ ابو بکر تے ہر وقت میرے پیغمبر دے نال رہن والے نے. خیر میں گل کرنا چاہنا وا علی المرتضیٰ آئے نے میرے پیغمبر نے لب مبارک لایا بیماری ختم ہوئی ہے. آپ نے جھنڈا حضرت علی المرتضیٰ نو دے دیتا ہے. یہ تو پتہ چلے علی اللہ نال محبت کر دے اللہ علی نال محبت کر دے نے. علی آمینہ دے لال نال پیار کر دے تے آمینہ دے لال علی المرتضیٰ نال محبت کر دے نے. حضرت علی گئے نے خیبر دے آخری قلعے دے اندر. اگو جناب مرحب نام دا شخص بہت بڑا پلوان آدمی ہے. 100 بندیاں نال کلا لڑن دی طاقت تے جرت رکھن والا ہے. علی المرتضیٰ گئے نے اے اگو میدان دے اندر انہاں دی طرفوں یہودیاں دی طرفوں نکل دے ادھروں علی المرتضیٰ نکل دے نے. مرحب آندے علی منو اے سارا خیبر جان دے کہ میں طاقت اے خیبر منو جان دے میں بڑی طاقت والا ہوں میں بڑا جناب دلیر آدمی ہاں ایک وار دے اندر تینوں مار دیاں گا. علی فرمان دے نے میری کولوں بھی سن لے مینوں جس ماں نے جنم دیتا ہے انہیں میرا نام اسد اللہ رکھے ہے میرا نام شیر ہے تے جنگل دے شیر دی طرح میں جدے تے حملہ کر دیا میں چھڑ دا نہیں میں بھی سردن تو جدا کر دیاں گا. حملہ ہوئے ہے علی المرتضیٰ تے حملہ کیتا ہے حضرت علی نے دفاع دے اندر روک لیتا ہے. دوسرا وار جناب علی نے کی تے ایکو وار دے اندر مرحب دا سر تن تو جدا کر کے رکھ دیتا ہے. اللہ رب العالمین نے علی دے ہاتھ دے اتے خیبر نو فتح کروایا ہے. علی دے ہاتھ اتے اللہ رب العالمین نے فتح لکھی ہے خیبر دی. اے عظمت علی المرتضیٰ نو ملی ہے اے شان علی المرتضیٰ نو ملی ہے. کیویں آنا ہے کہ اسی علی نو مان دے نہیں کیویں آنا ہے کہ اسی علی المرتضیٰ نال پیار نہیں کر دے کیویں آنا ہے اسی علی المرتضیٰ دی محبت نہیں رکھ دے دلاں دے اندر. ساڈا پیار علی دے نالے ساڈی جان علی المرتضیٰ ساڈا ایمان علی المرتضیٰ ہے اور علی ساڈے ایمان دا حصہ نہیں ہے بلکہ کامل ایمان ہے. سبیلنا الجہاد حرمت رسول پر جان بھی قربان ہے. علی سونا پہ کردہ اور نال فاتح خیبر دا علی سونا پہ کردہ اور نال فاتح خیبر دا علی سونا پہ کردہ اور نال فاتح خیبر دا. پتہ لگنا علی نال محبت کرن والے بیٹھے نے. آخری اشعار تے میرا سلام ہے جنہوں علی المرتضیٰ نال پیار ہے جڑا غلط فہمیاں ختم کرنا چاہندے ہیں آخری میرے شیر دے ہوتے ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہنی ہے.
لیکن جدو میں اشارہ کرنا ہے ہلے سبحان اللہ ضائع نہیں کرنی، آخر اندر جدو میں کہنا ہے ادو میں ویکھنا میرے پیغمبر دے اس یار نال محبت کرنے والے کون نے؟ علی سونا پہ کردہ او نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہاں بھی نوکر حیدر دا ہلے نہیں کرنی، ہلے نہیں جدو میں کہاں گا دو علی سونا پہ کردہ او نال فاتح خیبر دا جگ سارا جان دائے صدیقی نوکر حیدر دا او جگ سارا جان دائے وہاں بھی نوکر حیدر دا۔ ایک غلط فہمیاں کیوں پیدا ہوں دیاں نے ساڑھے تے الزام کیوں لگ دینے بھی دس جاواں او کیوں دور دور رہنا ہے او نہیں کول ساڑھے بہنا ہے، کیوں دور دور رہندا ہے نہیں کول ساڑھے بہن واری آ گئی ہون گل آ گئی ہے سبحان اللہ دی اور کیوں دور دور رہنا ہے اور نہیں کول ساڑھے بہن آئے تائیوں تے چن مکھنا تو برا سانو کہنا ہے، کیوں دور دور رہنا ہے اور کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڑھے بہن آئے تائیوں تے چن مکھنا تو برا سانو کہنا ہے۔ اوے آ رولا مکا دیوا آجو آ رولا مکا دیوا اور نالے ٹاکے اجلا دیوا۔ اوے آ غلط فہمیاں پیدا کرن والے ہو، الزام لگان والے ہو، اہل الحدیث علی نو نہیں مان دے، اہل الحدیث علی دا پیار نہیں رکھ دے، اہل الحدیث علی نال عقیدت نہیں رکھ دے، سنو اہل الحدیث دے طالب علم دا پیغام ہے آ رولا مکا دیوا اور نالے ٹاکے اجلا دیوا۔ علی پاک واری آ گئی ہے علی پاک دیاں جتیاں تاج میرے سردا، اوے علی پاک دیاں جتیاں تاج میرے سردا، علی سونا پہ کردہ اور نال فاتح خیبر دا جگ سارا جان دائے صدیقی نوکر حیدر دا۔ اللہ الفاظ بولن والے اندیاں زبانہ تے فالج دے اٹیک کرے، اللہ تعالیٰ انہاں نو تباہ و برباد کرے، نیست و نابود فرمائے اور ساڑھے دلان دے اندر پیغمبر علیہ السلام دی الفت عقیدت معدد نو پیدا فرمائے اور سانو آمینہ دے لال دے قدم با قدم چلن دی پیچھے توفیق عطا فرمائے۔ آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین۔